رسالت کے پہرے دار رہیں گے۔ کون کون آقا کی ناموس پہ پہرا دے گا؟ جو دے گا، وہ ہاتھ بلند کرے گا اور محبت کے ساتھ یہ لائن میرے ساتھ پڑھے گا۔ ناموسِ رسالت کے پہرے دار رہیں گے، ناموسِ رسالت کے پہرے دار رہیں گے، سرکار کے نوکر ہیں وفادار رہیں گے، سرکار کے نوکر ہیں وفادار رہیں گے، ناموسِ رسالت کے پہرے دار رہیں گے، سرکار کے نوکر ہیں وفادار رہیں گے، سرکار کے نوکر ہیں وفادار۔ اب جو میرے آقا کا نوکر بیٹھا ہے، وہ شرمائے گا نہیں۔ دونوں ہاتھ بلند کرے اور سینے کا زور لگا کے یہ صدا لگائے، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ غلام ہیں، غلام ہیں، رسول کے غلام ہیں، غلام ہیں، غلام ہیں، رسول کے غلام ہیں، غلامیِ رسول میں موت بھی قبول ہے، جو ہو نہ عشقِ مصطفیٰ تو زندگی فضول ہے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول کیونکہ صادق بھائی کی طرف سے مجھے حکم ہے کہ زیادہ پنجابی کے کلام پڑھنے ہیں۔ آئیے، ایک بہت ہی پرانا کلام آپ کے سامنے پیش کرنے لگا ہوں، لیکن اس کلام میں ایک بہت ہی پیارا عہد ہے۔ اس کلام کا سٹارٹ ہے، مدنی دے گیت اسی گاندے رہواں گے۔ انشاءاللہ میں تو آخری سانس تک انشاءاللہ گج وج کے اپنے آقا کے گیت گاؤں گا۔ آپ بھی گائیں گے نا انشاءاللہ؟ ترگ شریف والے گاؤ گے؟ اب جو گائے گا وہ شرمائے گا نہیں، بلند آواز سے میرے ساتھ یہ لائن پڑھے گا۔ مدنی دے گیت اسی گاندے رہواں گے۔ اس کی ایکو بند کر دیں، فون کریے، ردم بند کر دیں ساؤنڈ کا۔ نہیں، نہیں، اس کو بند کر دیں، بند کر دیں۔ مدنی دے گیت اسی گاندے رہواں گے، مدنی دے گیت اسی گاندے رہواں گے، بولو مدنی۔ جو آخری سانس تک گائے گا، ایک ہاتھ بلند کرے اور بلند آواز سے کہے، مدنی دے گیت اسی گاندے رہواں گے، بولو مدنی دے گیت اسی گاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے۔ یار، یہ میں کسی دنیا دار کا نام نہیں لے رہا، خدا کی قسم، اس رب کے محبوب کے ذکر کر رہا ہوں میں۔ ہاتھ اٹھائیں اور بلند آواز سے یہ صدا لگائیں، مدنی دے گیت اسی گاندے رہواں گے، بولو مدنی دے گیت اسی گاندے رہواں گے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ سب دوست اپنی جگہ پہ بیٹھ جائیں اور بلند آواز سے۔ مدنی دے گیت اسی گاندے رہواں گے، مدنی دے گیت اسی گاندے رہواں گے، آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ اللہ دیوے ہمتاں تے گج وج کے، گج وج کے، اللہ دیوے ہمتاں تے اسیں مناندے رہواں۔ جو آخری سانس تک منائے گا، وہی بندہ ہاتھ اٹھائے اور کہے، آقا دا میلاد اسیں مناندے رہواں گے۔ بس جی آقا دا میلاد اسیں مناندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ مدنی دے گیت اسیں گاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ یا رسول اللہ، اس کہنے پہ اعتراض ہے جو ہمیں آقا کی محفلوں سے روکتے ہیں؟ آئیے، مل کے ان کے منہ پہ تماچا مارتے ہیں کہ سڑدا ہے کوئی سڑ جاوے، سڑدا ہے کوئی سڑ جاوے، سڑ جاوے، سڑ سڑ کے بھاویں مر جاوے، مر جاوے، سڑ سڑ کے بھاویں مر جاوے۔ پر خدا کی قسم، یا رسول اللہ دے نعرے، یا رسول اللہ دے نعرے، بس یا رسول، نعرۂ رسالت۔ یا رسول اللہ دے نعرے، یا رسول اللہ دے نعرے لاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ مدنی دے گیت اسیں گاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ تن من وار کے حسین بولیا، او گردن کٹا کے حسین بولیا، مولا اسیں گردناں کٹاندے رہواں گے، مولا اسیں گردناں کٹاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ مدنی دے گیت اسیں گاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ سب کچھ وار کے صدیق بولیا، بولیا، سب کچھ وار کے صدیق بولیا، بولیا، سب کچھ وار کے صدیق بولیا کہ مولا اسیں یاریاں نبھاندے رہواں گے، مولا اسیں یاریاں نبھاندے رہواں گے، مولا اسیں یاریاں نبھاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں۔ آخری بار ہر بندہ ہاتھ اٹھائے اور بلند آواز سے میرے ساتھ کہے، مدنی دے گیت اسیں گاندے رہواں گے۔ بولو، مدنی دے گیت اسیں گاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔ آقا دیاں محفلاں۔